پاک پیغمبر فرماندے نے پھر میرا سفر اگے شروع ہویا ہے۔ روایت میں تواڈے سامنے بخاری دی تواڈے سامنے معراج والی رکھنا چاہنا وا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر مینوں جبریل تے براق دے ذریعے لے کے آسماناں ول اڑ پے آئے۔ اللہ دے نبی فرماندے نے آسمان نے دنیا تے اسی پہنچ گئے ہاں۔ آسمان دا فاصلہ کنا میں 550 سال دا ایک آسمان تو دوسرے آسمان دا فاصلہ، یعنی بندہ سفر کردا رہے زمین تے آسمان دے فاصلے دی اینی جگہ رب نے دوری بنائی ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے 550 سال دا سفر اسی اکھ چمکن تو پہلا کر لے آئے۔ مینوں جبریل لے کے تے پہلے آسمان تے پہنچے آئے۔ اللہ دے نبی فرماندے نے جدوں میں پہلے آسمان تے پہنچیا واں تے جبریل آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے۔ پوچھیا گیا کون ہے؟ جبریل کہندا ہے میں جبریل ہاں تے نال فرشتے نے آسمان دے دربار نے پوچھیا جبریل تیرے نال کون ہے؟ آخے تو میرے نال میں دسیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ انہوں نے کہا مرحبا جی آیا نو محمد آئے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی فرماندے نے فلما خسلت فائزا، جدو میں اندر گیا ہاں فیہا آدم تے میں پہلے اسمان تے ویکھیا تے میری بابا جی آدم پیغمبر نال ملاقات ہوئی ہے۔ جدو میں اندر گیا ہاں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرماندے نے جدو میں گیا ہاں تے ملاقات میری جناب آدم پیغمبر نال ہوئی ہے۔ جناب آدم علیہ السلام نال جدو ملاقات ہوئی ہے تے میں کی ویکھیا حضرت آدم پیغمبر دے سجے پاسے کچھ ایسے بندے موجود نے جڑے مسکرا رہے نے تے کھبے پاسے ایسے موجود نے جڑے جناب جڑیاں روحاں نے تے او جناب بڑیاں پریشانی دے اندر نے تے جناب آدم سجے پاسے ویندے نے تے مسکران لگ پیندے نے، کھبے پاسے ویکھدے نے تے رون لگ پیندے نے۔ میرے نبی فرماندے نے میں جبریل نو پوچھیا جبریل اے سجے پاسے آدم علیہ السلام دیکھدے نے تے رون کیوں لگ پیندے نے؟ اللہ دے نبی فرماندے نے جبریل مینوں کہندا سونیا محبوبا سجے پاسے والیاں روحاں آدم نبی دیاں جنتی اولاد دیاں روحاں نے، اے جنتی عورتاں تے مرد نے جڑے قیامت تک واسطے آن گے۔ اللہ پاک نے کھبے پاسے آدم دی اولاد جہنمی بنا جہنم دے اندر جان والیاں روحاں نے تے تاں رون لگ پیندے نے۔ تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر جبریل لے کے مینوں دوسرے آسمان تے چڑھ گیا ہے۔ دروازہ کھڑکایا آواز آئی ہے کون ہے؟ میں جبریل نال کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ سانو رب نے پیغام بھیجیا تے اسی دوسرے آسمان تے پہنچے کہ مرحبا تہاڈا آنا مبارک ہوے۔ تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے او لوکو جدوں میں دوسرے آسمان تے گیا ماں دوسرے آسمان تے گیا ماں تے اوتھے میری ملاقات جناب یحییٰ پیغمبر نال تے جناب عیسیٰ نبی نال ہو گئی ہے۔ حضرت یحییٰ علیہ السلام نال تے عیسیٰ پیغمبر نال ملاقات ہوئی ہے۔ دوویں خالہ زاد بھائی نے تے جناب جبریل نبی پاک نو کہندے نے سونیا محبوبا انہاں نو سلام کرو۔ ایک جناب عیسیٰ علیہ السلام نے تے دوسرے یحییٰ پیغمبر نے تے سونیو اللہ دے پیغمبر فرماندے نے میں انہاں نو سلام کیتا، انہاں نے سلام دا جواب دیتا ہے۔ فرمایا میں عیسیٰ نو ویکھیا عیسیٰ علیہ السلام دا درمیانہ قد سی تے سرخ تے سفید رنگ دے جناب عیسیٰ علیہ السلام نوجوان رب دے پیغمبر سن تے جناب عیسیٰ اینے صفائی پسند سن۔ نبی پاک فرماندے نے انج لگدا ہے جویں عیسیٰ رب دا نبی ہونے ہی نہا کے آیا ہے، ہونے غسل کر کے آیا ہے۔ پھر تیسرے آسمان تے مینوں جبریل لے کے پہنچے ہے۔ میں پوچھیا جبریل ہن کی درد ارادہ ہے تے اللہ پاک دے بھیجے ہوئے قاصد نے دسیا سونیا ہن تیسرے آسمان وال ساڈی روانگی ہے۔ جدوں تیسرے آسمان
اسمام تے پہنچے ہاں تے دروازہ کھڑکایا ہے، آواز آئی کون؟ جبریل نال محمد صلی اللہ علیہ وسلم کہ مرحبا مرحبا، تہاڈا آنا مبارک ہوئے، تہاڈا آنا مبارک ہوئے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہلے اندر گیا وا تے ایک پیاری صورت والا مینوں نوجوان نظر آیا ہے، اتنا سونا نوجوان ہے، او دے چہرے دے اندروں روحانی جناب لاٹاں پیاں بگدیاں نے، او دے چہرے دے اندروں خوبصورتی جڑی ہے او سامنے دیکھن والے نو متاثر پہ کر دیئے۔ اتنا سونا نوجوان اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں دنیا تے نہیں دیکھیا اتنا پیارا نوجوان۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ میرے پیغمبر علیہ السلام نو جبریل نے دسیا سونیا انہاں نو سلام کرو، اے اللہ دا نبی یوسف ہے، جناب یوسف علیہ السلام نال میری ملاقات ہوئی ہے۔ تے جدوں میں یوسف نبی نو سلام کیتا ہے علیہ السلام اذا ہوا قد اوتیا شرط الحسنہ، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا شطر الحسنہ۔ جدوں میں یوسف نبی رب دے پیغمبر نو دیکھیا سلام تو بعد انہاں جواب دیتا نیک نبی تہاڈا آنا انہاں نے کیا مبارک ہوے، اور میرے بھائی محمد صلی اللہ علیہ وسلم تہاڈے تے درود و سلام ہوے۔ تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اپنی پوری زندگی اندر اتنا سونا حسن والا نہیں دیکھیا۔ اللہ پاک نے ادھا کائنات دا حسن ونڈ کے پیارے یوسف نو عطا کر دیتا ہے۔ اللہ دے نبی نے معراج دے موقع تے گل کیتی سی کہ لوگوں ساری کائنات دا حسن ادھا ونڈ کے اللہ نے نبی یوسف نو عطا کر دیتا ہے۔ تے نبی یوسف کون نے جڑے 40 سال تک اپنے باپ یعقوب دے صدمے تے جدائی دے اندر روندے رہے۔ سونے امہ دعا کرو اللہ کسے دی اولاد ماپیاں تو جدا نہ کرے۔ نبی یعقوب نو رونا پیا اپنے باپ بیٹے دے غم دے اندر، انما اشکو بسی و حزنی اللہ۔ تے رب نے پھر سنیا حضرت یوسف پیغمبر علیہ السلام جدو ملاقات ہوئی ہے جبریل نے کیا سنیا جدائیاں برداشت کرنے والا تہاڈا بھائی یوسف نبی جناب یوسف علیہ السلام۔ پھر اگے ملاقات اللہ دے نبی فرماتے نے اسی چھٹے جناب چوتھے اسمان تے چڑھے ہاں، دروازہ کھلے آئے تے سامنے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کہ سونی جی صورت والا اور شخص نظر آ رہا ہے۔ تے جدوں میں پوچھیا جبریل اے کون نے چوتھے اسمان تے جناب جبریل عرض کر دے نے سونے محبوبا انہاں نو رب دا نبی ادریس کہا جاندا ہے۔ اے رب دے نبی ادریس علیہ السلام نے ملاقات ہوئی ہے، سلام آکے سلام دا جواب دیتا ہے۔ پھر پنجویں اسمان تے دروازہ کھولیا گیا ہے، سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے دروازہ کھلے ہے تے خوش آمدید مرحبا دی آواز آئی ہے تے سامنے جڑی صورت نظر آندی ہے جبرائیل نے تعارف کروایا سونے انہاں نو سلام کرو۔ اللہ دے پاک پیغمبر جی انہاں دا نام ہے جناب ہارون علیہ السلام۔ اے اللہ دا نبی ہارون نے سلام کیتا، انہاں نے سلام دا جواب لیا ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے پھر میری پرواز لے مکی کوئی نہیں، ہلے اتے اتے ہی جا رہے ہیں۔ پھر اللہ دے پیغمبر فرماندے نے جبریل مینوں لے کے اگے جناب پہنچے آوے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جدو پانچویں اسمان تے ہارون علیہ السلام نال ملاقات ہوئی اگے چھٹا اسمان تے نبی پاک فرماندے نے جدو دروازہ کھلے آئے
ایک اور سونا صورت شکل والا نبی نظر آ رہا ہے. فرمایا سونے انہاں نو سلام کرو. اے اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے تے موسیٰ علیہ السلام نے رب کے ریکویسٹ کی سی یا اللہ مینوں اپنا دیدار تے کرا. اللہ فرماندے نے موسیٰ جی تسی برداشت نہیں کر سکنا. نہیں اللہ جی مینوں یقین کامل چاہنا دیدار تے کراؤ. فرمایا سونے کوہ طور تے آ جا. تے جناب موسیٰ علیہ السلام جدو سامنے آئے نے ایک کرن خلے نور دی پئیے تے رب دا نبی بے ہوش ہو گیا ہے تے جناب اوتھے ہی گر گیا ہے تے اٹھ کے نا استغفار کیتا. تے اللہ فرماندے نے موسیٰ جی تسی بھی سن لو تے آن والے لوگ بھی سن لین. میں رب نو دنیا دی اکھ ویکھ نہیں سکدی, دنیا دی اکھ میرا دیدار نہیں کر سکدی. قیامت والے دن میں دنیا تو بعد جنتیاں نو جنتیاں اکھاں دواں گا. او اکھاں برداشت کرنگیاں جو میرا دیدار کرنگیاں او اکھاں الگ میں عطا کراں گا. اب دنیا دی اکھ کوئی بھی رب نو ویکھ نہیں سکدی. اور اللہ دے نبی فرماندے نے او لوگ کو جننے کے آئے میں محمد نے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے نبی علیہ السلام دی زوجات میری تواڈی اما فرماندیاں نے نبی پاک نے فرمایا جس بندے نے کہ معراج دے موقع تے رب نو سونے پیغمبر نے ویکھیا ہے اونے بڑا جھوٹ مارے ہے. او نبی پاک نو 100 پردے اندر بعض روایتاں اندر 1000 پردے اندر اللہ پاک نے ملاقات کیتی ہے اور اللہ پاک نے اپنے پیغمبر نو تحفے دیتے نے. اور تو جو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ السلام تو بعد اللہ دے پاک پیغمبر فرماندے نے مینوں 7ویں اسمان تے